حشر نو پوچھ ہوے گی پہلے نماز دی ایوتھے رب سارے آندے عملاں نو تو لگا ایک دن اڑ جانا جیڑا پنچی تیرے وچ بولدا او فرق نماز دائے کافر مسلمان وچ فرمایا فرق نماز دائے کافر مسلمان وچ تو دس مینوں پاکے وہ گربان وچ اوتھے کھل جاون جیڑے گولنے تو گول دا ایک دن اڑ جانا پنچھی جو تیرے وچ بولدا دس مینوں اج کیوں بنیا پھرنا مسلمان تو نہ پڑھدا نماز دے نہ پڑھنا قرآن تو ہر ایک دی خیانت کردا بولی حق دی نہیں بولدا ایک دن اڑ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص لا تعداد بے شمار انگن بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکات مقدس و مطہر ہون صاحبو عزیز ساتھیو آج دے اس عظیم الشان خطبہ جمعہ کے اندر بے نماز دا انجام دنیا اور آخرت اندر کی ہوئے گا قرآن و احادیث دی روشنی وچ انشاءاللہ الرحمن بیان کراں گا اللہ دے حضور دعا گو ہاں کہ اللہ تعالی حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اللہ ادھے عمل کرن دی توفیق عطا فرمائے بے نماز دنیا آخرت دی خیر و برکات تو بالکل محروم ہے امام ابن قیم رحمت اللہ علیہ اپنی کتاب الصلاۃ اندر لکھ دیں
لا یختلف المسلمون ان ترک الصلاة المفروضۃ عمدا من اعظم الذنوب واکبر الکبائر وان اسمہ عند اللہ اعظم من اسم قتل النفس وأخذ الأموال ومن اسم الزنا والسرقة وشرب الخمر، کہ اس بات اندر کسی دا اختلاف نہیں کہ فرض نماز بغیر کسی وجہ دے جان بوجھ کے چھٹ دینا ایک بہت بڑا گناہ ہے، کبیرہ گناہ ہے، بلکہ فرماندے نے ایدہ گناہ جان بوجھ کے نماز چھٹ دینا قتل تو بڑا گناہ ہے، جان بوجھ کے نماز چھٹ دینا زنا تو بڑا گناہ ہے، جان بوجھ کے نماز چھٹ دینا چوری اور ڈکیتی تو بڑا گناہ ہے۔ نماز تو بغیر انسان دے اسلام دا معنی کوئی نہیں، یا انج کہہ لو وہ دے اسلام دا اعتبار ہی کوئی نہیں جیڑا نماز نہیں پڑھتا۔ بڑی مشہور حدیث ہے، بین العبد و بین الکفر والشرک ترک الصلاۃ۔ اللہ دے محبوب نبی امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نے فرمایا مومن اور مشرک کافر کے درمیان نماز دے نال فرق ہوتا ہے، فرق کرنے والی چیز نماز ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نماز کا چھوڑ دینا تے دور دی بات ہے، جیڑا باجماعت نہیں سی پڑھدا سمجھتے سنے منافق ہے، اس قدر امتیاز ہے نماز کی۔ اور اللہ کے قرآن دے الفاظ دے ذرا غور فرمایا تھے، مولا فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان نبوت جو اعلان فرما دیو، فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ فرمایا نیکاں دے وچوں بد لوگ پیدا ہو گئے، اللہ انہاں دی بدی کی ہے، انہاں دی نافرمانی کی ہے۔ فرمایا انہاں نے نمازاں نو ضائع کر دیتا، اپنے خواہشات دے پیچھے دوڑتے رہے، فسوف یلقون غیا۔ اللہ فرماتے نے من کریے انہاں لوگاں کو جہنم دی وادی غیر دے اندر سٹیرا جائے گا۔ حدیث مصطفیٰ ذرا سماعت فرما لو، حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں، فرماتے نے اللہ دے محبوب نبی علیہ السلام نے وصیت فرمائی ہے، عطا فرماتے نے ولا تطلبوا الصلاة متعمدین فمن ترکها متعمدا
فقد خرج من الملت. حدیث بڑی غور طلب ہے اور حدیث نو یاد کر لیا جے مفہوم اپنے ذہن دے اندر بٹھا لیا جے. اللہ دے محبوب نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عبادہ نماز فرض جان بوجھ کے نہ ضائع کری. نمازاں نو ضائع کرن تو بچ جا باز آ جائیے کہ آؤ گے جیڑا بندہ فمن ترکہا متعمدینا جیڑا بندہ نمازاں نو جان بوجھ کے چھڈ دیندا ہے بغیر کسی عذر دے چھڈ دیندا ہے. آقا فرماندے نے فقط خرج من الملت. ایسا بندہ دین دے وچوں باہر نکل جاتا ہے. میرے بھائیوں بڑے سخت الفاظ نے میرے پیغمبر نے بڑی سختی فرمائی ہے انہاں لوگاں واسطے جڑے نماز نہیں پڑھتے جڑے نماز نو ضائع کر دیندے نے جڑے نماز جان بوجھ کے چھڈ دیندے نے. اس حدیث دا مطلب صاف الفاظ دی اندر میرے پیغمبر نے واضح فرما دیتا ہے کہ یعنی جیڑا جان بوجھ کے ایویں ہی نماز نہیں پڑھتا جان بوجھ کے نماز چھڈ دیندا ہے وہ بندہ دین دے وچوں نکل جاندا ہے. او تے دین دا اعتبار نہیں اے دا دوجے لفظاں دے اندر معنی انج سمجھ لو کہ جیڑا نماز نہیں پڑھدا او دے روزیاں دا فائدہ کوئی نہیں. جیڑا نماز نہیں پڑھدا او دے صدقات دا فائدہ کوئی نہیں. جیڑا نماز نہیں پڑھدا او دے حج عمرے دا فائدہ کوئی نہیں. جیڑا نماز نہیں پڑھدا او دے دوجے عمل بھی اللہ رب العزت نو قابل قبول نہیں. اے مطلب ہے دین دے وچوں نکل جاندا ہے اس بندے تے دین دا اسلام دا کوئی اعتبار نہیں رہندا. تے اگر بے نماز ہی مر گیا ہے اگر بے نماز ہی دنیا تو چلا گیا ہے تے ہائے ہائے لوگو یقیناً وہ بندہ بغیر ایمان تے دنیا تو چلا گیا ہے. یہ معنی میرے پیغمبر دی حدیث دا ہے. اللہ اللہ دعا فرماؤ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو پکا تے سچا نمازی بنا دے. میرے بھائی میرے برادر عرض کرن دا مقصد صرف یہ ہے نماز دا موضوع دو تین جمعے ہو گئے نے نماز دا موضوع چلتا ہے پیا تے اے دا مقصد صرف یہ ہے کہ اسی رمضان دے جان تو بعد وہ تعلق رہا نہیں جویں رہنا چاہیے ہے. نمازاں انج پڑھ دے نہیں جویں پڑھنیاں چاہیے نے. اللہ سانو نمازاں پڑھن دی توفیق عطا فرمائے. حضرت عبداللہ بن عباس سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دین اللہ دے محبوب نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قواعد الدین ثلاثۃ علیہن اسس الاسلام من ترک واحدۃ منہ فہو بہا کافر. حلال الدم شہادت اللہ الہ الا اللہ والصلاة المکتوبہ وصوم رمضان. مسند ابی جعلا اور جناب اونا مسند ابی جعلا الموجب الکبیر دے اندر روایت موجود ہے. آقا فرماندے نے اسلام دی بنیاد تین چیزاں تے ایک حدیث اندر اسلام دی بنیاد پنجاں چیزاں تے ایک حدیث اندر اسلام دی بنیاد 7 چیزاں تے مختلف احادیث نے. اس حدیث اندر میرے آقا فرماندے نے اسلام دیا 3 بنیاداں نے. حضرات توجہ فرمایا جے نبی پاک علیہ السلام دے فرمان نو اپنے دل و دماغ دیاں تختیاں دی اندر منقش کر لو. آقا فرماندے نے اسلام دی بنیاد 3 چیزاں تے جیڑا ایک بھی چھڈ دے او بندہ اسلام تو نکل جاندا ہے کافر بن جاندا ہے. پہلا رکن پہلی بنیاد کی ہے شہادت اللہ الہ الا اللہ
پہلے بنیاد بندہ کلمہ پڑھ کے دار اسلام اندر آ جائے، یعنی اللہ نو یکتا منے، او دی وحدانیت الوہیت، اپنے رب دی ربوبیت دے ایمان لے کے آئے، اللہ دی ذات اندر، اللہ دی صفات اندر، اللہ دے کمالات اندر کسی کو شریک نہ کرے۔ اور گجرانوالہ دے واسیوں خالی کلمہ پڑھنے دے نال بندہ مسلمان نے، انہاں کلمیاں دے تقاضیاں کو پورا کرنا پائے گا، کلمے دے تقاضے پورے کرنے پین گے۔ یہ دا معنی کی ہے؟ بندہ کلمہ پڑھ دے اللہ میں تیرے علاوہ کسی نو حاجت روا نہیں ماندا، اللہ میں تیرے علاوہ کسی نو مشکل کشا نہیں ماندا، اللہ میں تیرے علاوہ کسی نو اولادہ دین والا نہیں ماندا، اللہ ساڈا ایمان ہے اللہ تو یہ الہ، تیرے علاوہ الہ کوئی نہیں، اے مان لا الہ الا اللہ دا۔ آگے میرے آقا فرماندے نے والصلاۃ المکتوبہ، اے لوگوں فرض نماز اسلام دی دوسری بنیاد اس حدیث دے اندر ذکر فرمائی ہے۔ تیسرے نمبر تے فرمایا وصوم رمضان، رمضان دے روزے رکھنا، جیڑا انہاں وچوں ایک وی چھڈ دیوے، ایک دا بھی منکر بن جائے، وہ بندہ مسلمان رہندا، وہ بندہ مسلمان نہیں جے رہندا بلکہ وہ دارا اسلام تو خارج ہو جاندا ہے، انہوں کافر کیا جاندا ہے۔ میرے آقا فرماندے نے اس بندے دا خون بھی حلال ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو اپنے صحابہ نو کسی علاقے دے اندر جہاد واسطے بھیج دینے، آقا فرمایا کر دے صحابیوں تساں ویکھنا ہے، انتظار کرنا فجر دا، اگر اذان ہو جائے سمجھو مسلماناں دا علاقہ ہے، تے اذان نہ ہوئے تے پھر سمجھو ایلا رہن والے مسلمان نہیں بلکہ کافر نے، انہاں تے حملہ کر دینا، انہاں نال جہاد کرنا ہے۔ حضرات آؤنا توجہ فرماؤ، حضرت عمر بن خطاب سب کہتے رضی اللہ تعالی عنہ جس ویلے امیر المومنین بنے، جس ویلے حکمران بنے نے، جس ویلے ملک دی بات توڑ انہاں نے سنبھالی، ملک دے جناب حکمران بن کے تے ظاہر ہوئے، سب تو پہلا کام کی کیتا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے، انہاں نے خط لکھے اپنے گورنر دی طرف، اور اس خط دی اندر جو تحریر فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے، آپ فرماندے نے اور گورنر تواڈیاں ذمہ داریاں دے وچوں پہلی ذمہ داری ہے کہ نمازاں نو ادا کرن والے بن جایا دے، تواڈی پہلی ذمہ داری ہے نمازاں پڑھن والے بن جایا دے، نمازاں نو حفاظت کرن والے بن جایا دے، کیونکہ نماز دی حفاظت پورے دین دی حفاظت ہے، تے جیڑا بندہ نماز دی حفاظت نہیں کردا اس بندے دے دین دی حفاظت کوئی نہیں جے۔ اور نال حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ولا حظ فی الاسلام لمن ترک الصلاۃ والصلاۃ اول فروض الاسلام فهي اول الاسلام وآخر آپ فرمانے نے او میرے گورنر رو جیڑا بندہ نمازاں نہیں پڑھدا اس بندے دا دین کوئی نہیں، او دے دین دا اعتبار کوئی نہیں، او دے اسلام دا اعتبار کوئی نہیں، اسلام اندر او دا حصہ ہی ختم ہو گیا ہے۔ صحابہ سمجھدے سن کہ جیڑا بندہ بے نماز ہے او دا اسلام دے وچ حصہ ہی کوئی نہیں، او اے دا مطلب اے کہ جیڑا بے نماز ہے اس بندے نو مسلمان کہلان دا حق نہیں۔ اللہ تعالیٰ نے مسلمانوں دا حق وہ دے کولو کھولیا ہے، جیڑا بندہ بے نماز ہے، جیڑا بندہ نماز نہیں پڑھ رہا، آقا فرماندے نے اے میرے
صحابہ نمازاں دی حفاظت کرن والے بن جاؤ، نمازاں پڑھن والے بن جاؤ۔ حضرت عمر فرماندے نے اے میرے گورنر گل سن لو، جیڑا بندہ نماز نہیں پڑھدا اودا اسلام ہی کوئی نہیں ہے، اودا اسلام دے وچ عیسائی کوئی نہیں۔ آپ فرماندے نے اسلام پہلا فرض دین اسلام دا، اسلام دے اندر نماز پہلا بھی ہے تے اول تے آخر بھی ہے۔ اسلام دے اندر نماز ہی سب کچھ نے میرے بھائیو، جڑا نماز پڑھدا ہے وہ بندہ میرے پاک پیغمبر فرماندے نے دنیا آخرت دیاں کامیابیاں دے، دنیا آخرت دیاں کامیابیاں لوٹ لیندا ہے۔ اے تے حکمران سن رب والے جنہاں دے دل دے اندر اللہ دا ڈر سی، تے ساڈے حکمران انہاں تے واریاں بنیاں نے کہ اے چند سال تو کھا لے تے پھر میں کھا لواں گا۔ اور کون عوام دا سوچدا جے نا نا نا، اور موجودہ دور دے اندر کوئی حکمران ایسا نہیں جیڑا عوام دا بھلا سوچے۔ انہاں ساریاں نے عوام نو جناب اے تے قربانی دا بکرا بنایا ہے، سارا بوجھ جیڑا ہے اے صرف عوام تے ماڑے بندیاں تے وے۔ آپ دے ایشاں دے اندر آپ دے جناب بڑیاں فارمیلٹیز، آپ دے ہر قسم دیاں فارمیلٹیز لے کے تے اپنے محلات دے اندر بیٹھے نے، اور دنیا دے وچ تے بہ سکتے ہو پر اللہ دے دربار دے اندر ایک ایک نعمت دا حساب دینا پائے گا، ایک ایک کرپشن دا حساب دینا پائے گا، ایک ایک چوری دا حساب دینا پائے گا۔ اور دعا کرو اللہ کوئی درد دل والا حکمران عطا کر دے۔ یہ سارے حکمران جو ہیں جی جمعے دے ٹائم نماز جناب نماز لائٹ بند ہو جاتی ہے، بندہ ہن پھر کی کہے کہ اے مسلمان نے انہاں دا اسلام دے نال کاہدا تعلق ہے۔ دعا فرماؤ اللہ رالا اللہ رب العزت کوئی چنگا بندہ عطا کر دے، اے دے واسطے سانوں بھی چنگا بننا پئے گا، سانوں بھی بہتر بننا پئے گا۔ جویں دے اسی آپ مانگے اوویں دے حکمران ہون گے۔ آپ چنگے ہو جائیے تو حکمران بھی چنگے ہو جان گے۔ اللہ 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 عرض کرنا مقصد ہے نمازاں ضائع نہ کرو۔ علامہ ابن باز رحمت اللہ علیہ سعودیہ تے بہت بڑے جناب محدث تے مفتی گزرے نے، انہاں کولوں پوچھیا گیا ایک بندہ اللہ رمی فجر دی نماز تو پاتا لاندا ہے، اج کل نماز 3:45 بجے نماز ہے جاتے نچالیاں دے نماز ہے، تے ایک بندہ الارم ہی لگاندا ہے 5 بجے دا 6 بجے دا الارم لگاندا ہے، فجر دی نماز ضائع کر کے اٹھن دا الارم لاندا ہے۔ علامہ ابن باز فرماندے نے میرے نزدیک وہ بندہ مسلمان ہی نہیں۔ اسی منڈی جان واسطے اٹھ پے، میری مسجد جتھے میں امامت کرانا روڈ کے اوپر چونکہ سینسر منڈی جان واسطے لوگ فجر تو پہلے اٹھ پڑتے ہیں، مسیتی آ کے پیشاب بھی کرن گے بےمان، ہاں جی منہ شو بھی دھوڑ گے، پر نماز پڑھنے قسمت کوئی نہیں ارجی نکل جاتے۔ پھر اسی آتے ہیں سارے حالات نہیں بدلتے، ساری کمائی کے اندر برکت کوئی نہیں، برکتاں کیویں رہن؟ اور کمائی چھڈو جیڑا بندہ بے نماز ہے رب زندگی وچوں بھی برکت چک لیندا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، میرے اور تمہارے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا بے نماز بندے دی زندگی وچوں برکت مک جاتی ہے، برکت ختم ہو جاتی ہے۔ اللہ دا قرآن سے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ اللہ
اللہ رب العزت کا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ فرماندے نے اے ایمان والیو ویکھ لو جتھے نماز کا آرڈر اللہ پاک نے جتھے نمازاں پڑھن دا حکم دیتا ہے اللہ تعالیٰ نے مومناں نوں مخاطب فرمایا ہے. رب دے نزدیک نمازاں مومن ہی پڑھدے نے, نمازاں صرف مسلمان ہی ادا کردے نے. اللہ فرماندے نے اے ایمان والو اپنے آپ نو ہلاکت وچ نہ ڈالو, اپنے آپ نو نقصان دے وچ نہ رکھو, ہلاکت اندر نہ ڈالو, اپنے مالاں دے پیچھے لگ کے اپنی اولاداں دے پیچھے لگ کے اللہ دے ذکر تو غافل نہ ہویا دے. محدثین فرماندے نے ایتھے ذکر تو مراد نماز ہے, کیونکہ اللہ فرماندے نے اقیم الصلاۃ للذکر, نماز پڑھو میرے ذکر واسطے. ایتھے ذکر تو مراد نماز ہے. اگر کوئی بندہ نمازاں دے وقت اندر نمازاں دے ٹائم اندر اپنی اولاد اپنے کاروبار اپنے مالاں دے دھیانے لگا رہے اللہ فرماندے نے اے او لوگ نے فرمایا وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ. او لوگ نے اللہ فرماندے نے جڑے گھاٹے وچ نے جڑے نقصان اندر نے انہاں دی زندگی وچوں برکت اٹھ جائے گی, انہاں دے مال دے وچوں برکتاں اٹھ جان گیاں. اے بے نماز دا انجام ہے. جے نہیں سمجھ آئی اللہ دے قرآن دا ایک اور مقام سن لو. مولا فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا. اللہ فرماندے نے جیڑا بندہ میرے ذکر تو اعراض کرتا ہے, جیڑا اللہ دی حاجت تو اعراض کرتا ہے, جیڑا نماز تو اعراض کرتا ہے فرمایا اسی او دی معیشت نو تنگ کر دینے ہاں, اسی او دے کاروبار چوں او دے مال و دولت چوں برکتاں اٹھا لینے ہاں. یعنی او بندہ برکتاں تو محروم ہو جاندا ہے. اللہ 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 نہیں سمجھ آئی تے ذرا سماعت فرما لو. اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دے نبی نے فرمایا اللہ تعالی روزانہ زمین تے اپنے دو فرشتیاں نو بھیج دینے جڑے زمین تے آ کے اعلان کر دینے, جڑے زمین تے آ کے منادی کر دینے. تے انہاں دی منادی کی ہے لوگو ذرا توجہ دے نال الفاظ جڑے نے اے دا معنی تے مفہوم سمجھ کے لے جاؤ. اے فرشتے کی آندے نے یا ایھا الناس قُلُوا إِلَىٰ رَبِّكُمْ فَإِنَّمَا قَلَّ وَكَفَىٰ خَيْرٌ مِّمَّا كَثُرَ وَأَلْغَىٰ. اے فرشتے روزانہ صبح ٹائم آ کے منادی کر دینے آندے نے لوگو آؤ اللہ دے ذکر دی طرف, آؤ اللہ دیاں عبادتاں دی طرف. ایسا مال جیڑا اللہ دی عبادت کر کے اللہ دا حق ادا کر کے, ایسا کاروبار جدے وچ نمازاں پڑھ کے تسی اللہ دا ذکر بھی کر دے ہو تے اگرچہ تھوڑا مال لبدا ہے اس زیادہ مال تو بہتر ہے جیڑا زیادہ مال اللہ دے ذکر تو غافل ہو کے تسی کماندے ہو. اللہ دے ذکر تو غافل ہو کے مال تے زیادہ کما سکدے ہو لیکن دے وچ برکت کوئی نہیں جے. اگر اللہ دا ذکر کر کے تھوڑا وقت تانوں کاروبار واسطے لبدا ہے, تھوڑیاں دولت لبدیاں نے, مال تھوڑا چلوندا ہے چونکہ رب دا حق تساں ادا کیتا ہے. میرے آقا فرماندے نے اس تھوڑے مال دے وچ اللہ خیر و برکات نو نازل کر دین گے. اس واسطے اللہ دے ذکر تو قابل ہو کے جیڑا مال حاصل ہوئے او دی وقت کوئی نہیں جے, او دی حیثیت کوئی نہیں جے. اے میرے بھائی میرے برادر آؤ نا ذرا توجہ فرماؤ. لوگو جس رزق دا وعدہ رب نے کیتا ہے, جس رزق نو پورا کرم تو بغیر دنیا تو تسی جا نہیں سکتے, جس رزق نو کھان
تو بغیر جڑا اللہ نے قسمت دے اندر لکھ دیتا ہے تسی جا نہیں سکتے تھوڑی زندگی مک نہیں سکتی ساما ختم نہیں ہو سکدیاں اس مال دی تے فکر بڑی کر دے ہو تے جیڑا کر تواڈے عملاں دے نال بننا جیڑا محل تواڈے عملاں دے نال ملنا او دی فکر ہی کوئی نہیں کر دے جدی تیاری واسطے رب نے بھیجیا ہے رزق دا وعدہ تے اللہ نے کیتا ہے پر جنت دا وعدہ انہاں نال کیتا ہے جڑے رب دی فرما برداری پہ کرن گے رزق دا وعدہ تے رب نے کیتا ہے جانوراں دے نال بھی کیتا ہے انہاں درندیاں پرندیاں چرندیاں دے نال بھی کیتا ہے رزق تے سب نو لبدا ہے رزق تے او میرے بھائی میرے برادر پتھر دے اندر کیڑے نو بھی اللہ رزق دین والے نے جیڑا رب پرندیاں نو رزق دیندا ہے جیڑا رب پتھر دے اندر کیڑیاں نو رزق دیندا ہے او رب تینوں کیویں رزق تو محروم کرے گا اس رزق دا وعدہ رب نے کیتا ہے او دی تے تسی بڑی فکر کر دے ہو تے جس جنت دا وعدہ رب نے اعمال دے نال لکھ دیتا ہے او دی فکر نہیں کر دے او دی فکر کرن والے بن جاؤ اللہ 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 جیڑا بندہ بے نماز او دی روح بھی ناپاک ہو جاندی ہے او دی روح بدبودار ہو جاندی ہے آنکھوں کے دلیل کی ہے صحیح بخاری تے صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے مثل الذی یذکر ربہ مثل الذی یذکر ربہ والذی لا یذکر مثل الحج والمیت جیڑا بندہ نماز پڑھدا ہے تے جیڑا نماز نہیں پڑھدا جیڑا ذکر کردا ہے تے جیڑا ذکر نہیں کردا تے میرے آقا فرماندے نے ذکر کرنا والے دی مثال زندہ دی مثال تے ذکر نہ کرن والے دی مثال مردہ دی مثال نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دی یاد کرن والا ذکر نماز پڑھن والا تے نہ نماز پڑھن والا انجی جویں زندہ تے مردہ ہے اللہ اکبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے سیدنا ابو ہریرہ دے راوی نے روایت دے تے صحیح بخاری دی حدیث ہے اللہ کے نبی نے فرمایا جیڑا بندہ سورج نکلن تو پہلو فجر دی نماز نہیں پڑھتا خبیث النفس بندہ ہے اللہ تے جس گھر دے وچ خبیث النفس بندہ ہوئے اتھے برکتاں کتھے ہوگی یہ ساڈا علم ہی ہے میرے بھائیو جی ساڈے گھراں وچ دو نمازی نے تے تین چار بے نماز نے تے برکت کتھوں رہنی ہے فرمایا سستی کاہلی دا ماریا ہویا بندہ خبیث النفس بندہ ہے جیڑا سورج نکلن تو پہلو نماز فجر ادا ہی نہیں کرتا اور دوسری حدیث امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرمانے جیڑا سورج نکلن تک ستا رہتا ہے نا اور دے کناں وچ شیطان پیشاب کر دیتا ہے بے نماز بندہ شیطان دی لیٹرین نے اللہ جنہیں تے روزانہ شیطان پیشاب کرتا ہوئے وہ دی زندگی تے وہ کاروبار وہ گھر وچ کی برکت ہونی ہے یارو نماز پڑھن والے بن جاؤ نمازاں دی حفاظت کرن والے بن جاؤ وہ یار دنیا کا مال گھٹ بھی ہوئے گا تیرا رب نے تے نہیں کہنا مال تھوڑا کیوں کمائے پر جی نمازاں نہ پوری ہوئی پہلا حساب رب نے قیامت والے دن نماز کا لینا ہے جی یہ نماز نہ پوری ہوئی پھر اللہ سنتا نفل نوافل ویکھنے نے جی اتوں بھی پوری نہ ہوئی تو پھر بندے کو فکر کرنا چاہیے کہ اللہ دے دربار اللہ رب العزت نو کی منہ کھاواں گے
میرے اور تمہارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے بھی تے پتہ لگا بے نماز بندہ شیطان دا بیت الخلا شیطان دی لٹرین ہے، بے نماز بندے دی روح نہ پاک ہے، بے نماز بندے دے رزق وچ برکت نہیں، بے نماز بندے دی زندگی وچ برکت نہیں، بے نماز بندے دے گھر وچ برکت نہیں۔ ادھر ویکھ لو میرے نبی بھی ناراض نے، جیڑا بندہ نماز نہیں پڑھدا میرے نبی بھی ناراض نے۔ آقا فرماندے نے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آقا فرماندے نے میرا دل کردا ہے میں اپنی جگہ تے کسی نو کھڑا کر کے نماز پڑھان واسطے آپ چلا جاواں، نماز کوئی پڑھاوے انہاں لوکاں نو انہاں دے گھراں سمیت اگ لا دیاں جڑے نماز نہیں پڑھدے۔ انہوں کی صلاح ہے آقا فرماندے نے عورتاں بچیاں دا خوف سے ڈر نہ ہوئے وغیرہ میں انہاں لوگوں کے گھراں انہاں سمیت جلا دیاں جیڑے بے ایمان نماز نہیں پڑھتے، نماز تو بغیر گزارا نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے صحیح بخاری دی حدیث ہے آقا فرماندے نے حضرت عبداللہ بن عمر سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بیان کر دینے آقا نے فرمایا والذی تفوتہ صلاۃ العصر کأنما فطر اہلہ ومالہ، فرمایا والذی تفوتہ جس بندے دی عصر دی نماز فوت ہو جائے، عصر دی نماز جس بندے دی رہ جائے او دا اینا نقصان ہے جویں کسے بندے دا مال اہل و عیال دے کر سب کچھ جل کے خاک بن جائے۔ اینا نقصان ہے صرف ایک دن عصر دی نماز چھڈن دا تے جنہ مدداں تو نہیں پڑھی۔ میرے پاک پیغمبر نے دوسری حدیث اندر فرمایا حضرت بریدہ رضی اللہ تعالی اس روایت دے راوی میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں من ترک الصلاۃ العصر فقد حبط عملہ، آقا فرماندے نے جن نے عصر دی نماز جان بوجھ کے چھڑ دیتی ہے اس بندے دے سارے عملی اللہ ضائع کر دیندے میں۔ اے جو بے نماز دا انجام دنیا دے اوپر اللہ اتنی ذلت اتنی رسوائی دے رہے ہیں وہ دے عملی ضائع ہو گئے، وہ دا کاروبار ہی تباہ ہو گیا۔ مطلب یہ برکت نہیں چل رہی، نماز تو بغیر میرے بھائیوں گزارا نہیں۔ تمہیں پتہ سب تو مشکل وقت کیڑا ہے جدو جنگ لگی ہوئے، کافر دی طرفوں تلوار نیزے گولیاں بارود چلتا ہوئے، مسلمان بھی اپنا دفاع کرتے ہون اے بھی چلاندے ہون، اے وقت سب تو مشکل وقت ہے۔ تے میرے رب نے آکھیا سونیا جدو میدان جو ہو نماز ادو بھی نہیں دے چھڑنی، ٹولیاں بنا لو، ایک دشمن نہ لڑے ایک نماز پڑھ لے، یہ نماز پڑھ کے چلی جائے دوجی آ کے نماز پڑھ لے، دشمن کا مقابلہ کرے، نماز اتنے بھی نہیں چلنی۔ اللہ اکبر۔ میرے پیغمبر بیماری کی حالت اندر حضرت علی المرتضیٰ سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عبداللہ بن عباس اور بعد روایت حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کنیاں دے اوپر میرے پیغمبر سہارا لے کے پیر زمین تے لگتے گزرتے جا رہے تھے، میرے نبی نماز پڑھن واسطے مسجد جا رہے تے اسی تندرست ہڈے کٹے ہو کے نماز نہیں پڑھتے، برکت کتھوں رہے گی؟ اللہ اکبر۔ امام الانبیاء حضرت محمد رسول اے تے دنیا کا انجام ہے نا، کچھ بھی نہیں پلے رہتا۔ بے نماز بندہ سمجھے بالکل کوڑا عمل تو وہ کوئی عمل نہیں۔
حدیث مصطفیٰ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آقا فرمان دینے اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ فإن صلحت صلح له سائر عمله وإن فسدت فسد سائر عمله وفي روایت وإن فسدت فقد خاب وخسر جامع ترمذی دی روایت ہے آقا فرماندے نے لوگوں قیامت دے دن سب تو پہلا سوال اللہ نے نماز دا کرنا ہے اگر نماز ٹھیک ہوئے گی سارے عمل درست ہوں گے اگر نماز ٹھیک نہ ہوئے گی دوجا کوئی عمل بھی ٹھیک نہیں ہوئے گا دوجا کوئی عمل بھی اللہ نو قبول نہیں ہوئے گا ایک روایت اندر ہے اگر نماز صحیح نہ ہوئی فقط خواب و خسر اللہ قیامت دے دن ایسے بندے نو ذلیل کر دیں گے ایسا بندہ رسوا ہو جائے گا تے اے دی دلیل رب دے قرآن نے دیتی ہے اللہ فرماندے نے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون اللہ میری توبہ میرے پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا ایسے بندیاں دی کمر اللہ انج لوہے دا تختہ بنا دیں گے اپنے رب دے سامنے جھکنا نہیں چاہن گے لیکن نہیں جھک سکن گے جدوں اللہ اپنی پنڈلی تو کپڑا ہٹان گے سارے لوگ سجدے پہ جان گے لیکن جڑے نمازاں نہیں سن پڑھ دے جڑے نمازاں نو ضائع کر دے سن اللہ فرماندے نے فلا یستطیعون اللہ انہاں کو طاقت کھو لین گے سجدہ کرن دیاں طاقتاں نہیں رکھن گے شرمندگی دے نال ندامت دے نال انہاں دیاں نظراں جھکیاں ہون گیاں اپنے رب دے سامنے ذلیل و رسوا ہو جان گے انہاں دا جرم کی ہے فرمایا انہاں نو ذلت ڈھانپ لوے گی انہاں نو جناب ذلت خواری ڈھانپ لوے گی انہاں دا قصور اے وے دنیا وچ مؤذن اذان دیندا سی وَيُدْعَوْنَ إِلَى السُّجُودِ مؤذن آندا سی حَيَّ عَلَى الصَّلَاةِ آؤ نماز دی طرف حَيَّ عَلَى الْفَلَاحِ آؤ کامیابیاں دی طرف اے پرواہ نہیں سی کردا اپنی دکان تے بیٹھا رہندا سی اپنے کارخانے بیٹھا رہندا سی اپنی اولاد اندر اپنے گھر وچ اپنے یاراں وچ بیٹھا رہندا سی او تو سجدہ کردا نہیں سی اج کرنا چاہتا ہے پر آسمان والا رب سجدہ کرن نہیں پیا دیندا اللہ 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 میرے بھائی میرے برادر ایک فقیر بندہ انج بازار دے وچ لگا پھردا ہے کسے پوچھیا حضرت جی بازار وچ کی پہ کردے ہو تہاڈا بازار دے وچ کم کی ہے تے اللہ والا آندا ہے اج میں رب دی تے انہاں بندیاں دی صلح کران آیا یعنی میں اج دعوت دین آیا نمازاں پڑھ لو تے آندا پھر اللہ والیا دس نہ کی بنے اللہ والا آندا ہے اج رب تے مندا پر دنیا دار لوگ نہیں مندے اج اپنے کارخانے دی اندر اپنی دکاناں دی اندر اپنے بازاراں دی اندر مصروف نے اج رب تے مندا کہ میرے بندے میرے در تے آ کے جھک جان میں معاف کر دیواں پر بندے اج نہیں پہ مندے تھوڑے دن گزردے نے اللہ والا قبرستان وچ بیٹھا رو رہا ہے کوئی بندہ گزریا اندر رب والیا اج قبرستان دے وچ بیٹھ کے کی پیا کرنا انہیں آخیا میری تے ڈیوٹی کوئی ہے اج بھی میں رب دی تے انہاں قبر والے دی صلح کران آیا تے انہیں آخیا پھر کی بنیا تے اللہ والا آندا ہے اج اے تے من دینے پر آسمان والا نہیں پیا مندا اج تے من دے نے
اج جدوں قبراں دے وچ آ گئے اج تے من دے نے کہ اللہ صلح کر لے پر اج رب نہیں پیا مندا جدوں تک ساتھ چل دے نے رب تو وڈا گناہ بھی بخشوا لے میرا رب معاف کر دے گا پر جدوں ساتھ چلنے بند ہو گئے روح نکل گئی پھر جنہ بھی رب نو منا رب نہیں منے گا اس واسطے میرے ویر میرے برادر میرے نبی فرماندے نے اس بندے دے کولوں اللہ رب العزت اے سجدہ کرن دی طاقت کھو لوے گا جہنمی جہنم اندر نے جنتی جنت دے اندر نے تے چلتی ویندے نے اج ساڈا فلاں رشتہ دار نظر نہیں ہوندا اج ساڈا فلاں عزیز جڑا نظر نہیں آ رہا اج ساڈا فلاں دوست نظر نہیں آ رہا اج فلاں چودھری نظر نہیں پہ آندا تے رب نے انہاں دے سامنے جنت انج کر کے جہنم دا نقشہ کر دینا حدیث اندر موجود ہے تے رب دے قرآن اندر موجود ہے فرمایا فی جنات یتساءلون انج کر کے جہنمیاں دا نقشہ سکریر جیڑی ہے جنتیاں دے سامنے آئے گی تے اے ویکھن گے اے جہنم دے وچ پہ سڑ دین تے سوال کرن گے جنتی لوگ آکھن گے ما سالککم فی سقر اے بد نصیبو تانوں اس جہنم دی وادی سقر دے وچ کنے سٹ دتا تسی جہنم دے وچ کیوں پہ سڑ دے ہو تے پتہ پہلا جواب دے گے آکھن گے کالو لم نکو من المصلین آکھن گے وہ جنتیوں یار ایک کوئی گل اسی نماز نہیں سا پڑھ دے جہنمیاں دا پہلا جواب ہوئے گا آکھن گے اسی نماز نہیں سا پڑھ دے واللہ منا کو نوچ ایمول مسکین اسی کدی مسکیناں نو کدی مارے بندیاں نو کھانا نہیں سی کھلایا دسویں بے نمازا کی تیرے پلے آ دس اوے بے نمازا کی تیرے پلے آ جانا تو قبر ہیٹھ 3-4 فٹ تھلے آ قبر غنیری وچ رہنا تو کلے آ اٹھے کوئی ساتھ تیرا ہونا نہ آئیے بے نمازہ سن لے تو کن لگا کے کل نو تو روے اٹھے اٹھے وقت گوا کے ایک دن حساب دینا پینا اللہ نو جا کے صدا ہمیشہ ایتھے رہنا نہیں ایتھے صدا کسے رہنا ایتھے صدا کسے نہیں رہنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے من لم یحافظ علیہ لم یکن لہ نور ولا برہان ولا نجات وکان یوم القیامت مع قارون وحامان وابی بن خلف مع قارون وفرعون وحامانا وابی بن خلف نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ نمازاں دی حفاظت نہیں کردا جیڑا بندہ نمازاں نہیں پڑھدا جیڑا نماز نہیں پڑھدا آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اس بندے واسطے نجات دی دلیل نہیں ہوئے گی اے دے واسطے نور نہیں ہوئے گا اے دے واسطے اللہ دی طرفوں کوئی کسی قسم دا پیکج نہیں ہوئے گا بلکہ ذلیل ہوئے گا رسوا ہوئے گا حامان دے نال ہوئے گا قارون تے فرعون تے ابی بن خلف دے نال ہوئے گا نمازہ پڑھن والا تے میرے نبی دے نال ہوئے گا تے نمازہ نہ پڑھن والا انہاں کائنات دے 5 بدترین لوٹاں نال ہوئے گا
دنیا تے سب تو بدترین جڑے لوگ نے نا، فرعون، حامان، قارون، ابی ابن خلف، اللہ دے محبوب نبی فرمایا انہاں دے نال دا انجام کیتا جائے۔ اس واسطے میرے بھائی میرے برادر دعوت دے تم 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جائیں سولی ٹنگیا۔ نماز پڑھن والا بن جا۔ شیطان نے جا کے سی ربا انہاں نوں تیرے در تے جھکن تو روکاں گا، منع کراں گا انہاں لوگوں۔ 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکے لگ کے نہ جائیں سولی ٹنگیا۔ 5 وقت جیڑے بھی نماز نو آداندے نے، اللہ دے رسول بولو مرتبے او پاندے نے، تو بھی پڑھ رنگ جا محمدی رنگ وچ رنگیا۔ 5 ویلے رب دی نماز پڑھ بندیا۔ اس واسطے میرے بھائی میرے برادر رب فرماندے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ بے نماز بندہ، محدثین کہتے ہیں ایسے بندے دی نماز جنازہ ہی نہیں پڑھنی چاہیے۔ بے نماز بندے دے نال رشتہ داری نہیں رکھنی چاہیے، بلکہ بعض محدثین تے یہ تو کہتے ہیں اگر بیوی نمازی ہے بندہ پکا بے نماز ہے انہاں دا نکاح ہی درست ہے، انہاں دا رشتہ قائم نہیں رہتا۔ اس واسطے میرے بھائیوں میرے برادر اویدوں میں کتنی گرمی ہے، ایڈی کھلی مسجد ہے پھر بھی گرمی ہے، تے قبر دی گرمی دا کی ہوئے گا، رب دی جہنم دا 2 وقت دا عالم کی ہوئے گا جتھے رب نے بے نمازاں نوں سٹھنا۔ نمازی ہو جاؤ، جدوں وقت آئے نماز دا اللہ دی طرفوں آواز آ جائے، مؤذن دی آواز کن دے اندر پہ جائے، سانو چاہیے فوراً اپنے کام چھڑ کے اسی نماز وقت آ جائیے، کیونکہ اے دے بغیر گزارا نہیں۔ اللہ میری تہاڈی حاضری مقبول و منظور فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔